بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وعملوا الصالحات لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَنَجْزِيَنَّهُمْ أَحْسَنَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا ہے جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا ہے اور یارو سنت رسول دے رنگ دے وچ سانو تن من رنگنا چاہیدا ہے پاویں رس دیے دنیا تے رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے ہر قسم دی حمد و ثنا خالق ارض و سما دے واسطے جڑا ساری کائنات دا حاجت روا مشکل کشا غوث اعظم دستگیر اور لاجپال ہے خالق کائنات دی تعریفات و تسبیحات تحمیدات و تمجیدات دے بعد انگنت لا تعداد اور بے شمار درود و سلام امام الانبیاء سید الاتقیاء شافع روز جزا شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جنہاں رب العالمین نے اس کائنات دی ہدایت اور رہنمائی واسطے نبی بنا کے مبعوث فرمایا سامعین حضرات اس دنیا تے رہندیاں ہویاں ہر شخص ہی گنہگار ہے اور ہر شخص نو اے چاہیدا ہے کہ اپنے گناہاں دی معافی واسطے اپنے اللہ ذوالجلال دی طرف رجوع کرے اپنے رب دی طرف رجوع کرے اور ایسے نیک اعمال کرے نیکیاں کر جائے نیک کم کر جائے نیک اعمال کر جائے جنہ دی وجہ تو اندے گناہ معاف ہو جان اور او انسان اللہ ذوالجلال دے ہاں کامیاب و کامران ہو سکے حج دے عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں ایسے ہی چند اعمال دا بڑے ہی اختصار دے نال تذکرہ کرنا چاہنا جڑے اعمال جڑیاں نیکیاں
گناہاں نوں بخشان دا ذریعہ بندیاں نے، گناہاں نوں معاف کروان دا سبب بندیاں نے۔ تو میرے بھائیوں، قرآن مجید نے یہ بات سانوں سمجھائی ہے، نیک اعمال دے وچوں پہلا عمل جیڑا اگر اسیں کر لئیے تے اللہ ذوالجلال ساڑے گناہاں نوں معاف فرما دیں گے، ساڑیاں خطاواں نوں، ساڑیاں لغزشاں نوں اور ساڑیاں برائیاں نوں معاف کر دیں گے۔ صرف معاف ہی نہیں کرن گے بلکہ انہاں نوں نیکیاں دے اندر بدل دیں گے۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا، غور کر دے جانا۔ پہلا عمل وہ ہے بندے دا ایمان لانا اور ان دے تو بعد نیک اعمال کرنا، یعنی ایمان لانا پہلی شرط ہے۔ اگر بندہ ایمان والا نہیں، جنہیں مرضی نیکیاں کر لے، جنہیں مرضی نیک اعمال کر لے، اس بندے دیاں نیکیاں اللہ ذوالجلال دے ہاں قابل قبول نہیں ہیں۔ یعنی اگر وہ اپنے گناہاں نوں مٹانا چاہتا ہے تو پھر سب تو پہلے انہوں ایمان لیانا ہوئے گا، اور ایمان لیان تو بعد انہوں نیک اعمال کرنا ہونگے۔ یہ بات قرآن مجید دے اندر اللہ ذوالجلال نے بیان فرمائیے، غور کر دے جانا۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وعملوا الصالحات لنکفرن عنہم سیئاتہم وَلَنَجْزِيَنَّهُمْ أَحْسَنَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، مالک کائنات نے فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے نے، سب تو پہلے ایمان لے کر کے آئے نے اللہ ذوالجلال دی ذات تے اور سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایمان لے کر کے آئے نے، آسمانی کتاباں تے آخرت دے دن تے مرن تو بعد دوبارہ اٹھن تے ایمان لے کر کے آئے نے، اور ایمان لیان تو بعد انہوں نے نیک عمل کیتے نے، نیک کم کیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات نو سمجھا رہے آئے کہ وہ لوگ جیڑے ایمان لیان تو بعد نیک عمل کرنگے، مالک کائنات نے فرمایا لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ، میں اللہ ذوالجلال انہاں لوگاں دے ایمان لیان تو بعد نیک عمل کرن والیاں دے میں اللہ ذوالجلال انہاں دے گناہاں نوں معاف کر دیواں گا۔ لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ، میں اللہ ذوالجلال انہاں دے گناہاں نوں معاف کر دیواں گا، انہاں دیاں غلطیاں نوں معاف کر دیواں گا۔ وَلَنَجْزِيَنَّهُمْ أَحْسَنَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ ذوالجلال انہاں دے گناہاں نوں معاف کرنگے، انہاں دے گناہاں نوں معاف کرنگے، اور گناہ معاف کرن دے نال نال اللہ ذوالجلال انہاں دیاں جڑیاں نیکیاں نے، انہاں دے جڑے کیتے ہوئے نیک اعمال نے، اللہ ذوالجلال انہاں دا اچھا بدلہ انہاں نوں عطا کر دیونگے۔ اللہ اکبر کبیرہ۔ سامنے حضرات اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام غور کر دے جانا۔ مالک کائنات نے فرمایا والذین آمنوا
वल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात। अल्लाह ज़ुल जलाल दे कुरान दा दूसरा मुकाम ईमान लियाना है। ईमान लियान तो बाद नेक अमाल करने ने, नेक अमाल करने ने अल्लाह ज़ुल जलाल दे कुरान दा दूसरा मुकाम गौर कर दे जाना है। माल के कायनात ने फरमाया वल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात व आमनू बिमा नुज़्ज़िला अला मुहम्मदिन। माल के कायनात दे कुरान ने फरमाया कुरान मजीद दे दूसरे मुकाम ते गौर कर दे जाना है। इत्थे भी अल्लाह ज़ुल जलाल ने ईमान वालियां नूं और नेक अमल करने वालियां नूं खुशखबरी सुनाई है। फरमाया जेड़े लोग ईमान ले करके आंदे ने और मैं ईमान लियान तो बाद नेक अमल करदे ने वामनू बिमा नुज़्ज़िला अला मुहम्मदिन, और उस चीज़ से ईमान ले करके आंदे ने, उस चीज़ से ईमान ले करके आंदे ने जेड़ी अल्लाह ज़ुल जलाल ने अपने सोने महबूब ते नाज़िल फरमाई है। वामनू बिमा नुज़्ज़िला अला मुहम्मदिन व हुवल हक़्क़ु मिन रब्बिहिम। ऐ दुनिया दे अंदर जिंदगी बसर करने वालों अल्लाह ज़ुल जलाल दे कुरान ते गौर फरमा लेना है। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने कि जेड़े ईमान लियान तो बाद नेक अमाल करदे ने और अल्लाह ज़ुल जलाल ने जड़ी चीज़ सोने महबूब ते नाज़िल कीती है उस हक और सच नूं मनदे ने, उहदे ते ईमान ले करके आंदे ने। अल्लाह ज़ुल जलाल ने खुशखबरियां सुनाइयां। फरमाया अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने कफ़रा अनहुम सय्यिआतिहिम। अज दे खुतबा जुमातुल मुबारक दे विच इस उन्वान के हवाले दे नाल कुरान मजीद दियां बेशुमार आयतां ने सिर्फ तवज्जो करो। अल्लाह ज़ुल जलाल दा कुरान ऐलान फरमा रहा है। फरमाया कफ़रा अनहुम सय्यिआतिहिम, मैं अल्लाह ज़ुल जलाल उन्हां नेक अमाल करन वालियां दे गुनाहां नूं माफ कर देवांगा, गुनाहां नूं माफ कर देवांगा। लेकिन शर्त वे कि बंदा ईमान वाला होना चाहिए, कामल ईमान वाला। पहले ईमान फिर नेक अमाल। और मेरे भाइयों दूसरा अमल जेड़ा करन दी वजह तो अल्लाह ज़ुल जलाल साडे गुनाहां नूं माफ कर देवेगा वो है ईमान और तकवा। इत्थे भी ईमान लाना शर्त है। अल्लाह ज़ुल जलाल दा कुरान इस बात का ऐलान फरमा रहा, गौर कर दे जाना। माल के कायनात ने फरमाया वलौ अन्ना अहलल किताबि आमनो वत्तकौ, वलौ अन्ना अहलल किताब आमनो वत्तकौ लकफ़रना अन्हुम सय्यिआतिहिम वलअदख़लनाहुम जन्नातिन नईम। अल्लाह ज़ुल जलाल दे कुरान ने इत्थे भी एहो बात समझाई है कि जेड़ा बंदा ईमान लियान तो बाद अपने दिल दे विच अल्लाह ज़ुल जलाल दा तकवा रखदा है, अपने दिल दे विच अल्लाह ज़ुल जलाल दा डर बैठा लेंदा है, क़यामत दे दिन दा डर बैठा लेंदा है, कब्र दे अज़ाब दा डर बैठा लेंदा है और अल्लाह ज़ुल जलाल दे सामने क़यामत वाले दिन खड़ा होने दा डर अपने दिल दे अंदर बैठा लेंदा है। अल्लाह अकबर कबीरा है। माल के कायनात दे कुरान ते गौर फरमांदे जाना। अल्लाह फरमांदे ने वायु कफ़िरु अनहुम सय्यिआतिहिम, मैं अल्लाह ज़ुल जलाल उस मेरे कोलों डरन वाले अपने दिलों दे अंदर तकवे नूं बैठान वाले बंदियां दे गुनाह माफ कर देवांगा। जिंदे दिल दे विच डर आ गया, तकवा आ गया, अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने
اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، اے دنیا دے اندر گناہ کرنے والو، اگر تسی ایمان لیان تو بعد اپنے دل دے وچ تقوی نو پیدا کر لو گے، اگر میرے ڈر نو پیدا کر لو گے، تو میں اللہ ذوالجلال تواڈے سارے دے گناہ معاف کر دیواں گا، تواڈے گناہ معاف کر دیواں گا۔ غور کرتے جانا، صرف گناہ معاف ہی نہیں کرنے بلکہ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا أَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ، میں اللہ ذوالجلال تواڈے صرف گناہ ہی معاف نہیں کراں گا بلکہ تانوں نعمتاں والی جنت دے وچ داخل کر دیواں گا۔ وَلَا أَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ، نعمتاں والی جنت دے اندر داخل کر دیواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ سامنے حضرات عرض کر رہے ہیں کہ بندہ ایمان والا ہوئے تے پھر ان دے دل دے اندر تقوی ہوئے، ایمان والا ہونا شرط ہے، اس تو بعد ان دے دل دے وچ اللہ ذوالجلال دا ڈر موجود ہوئے، تے اگر غلطیاں ہو جان، گناہ ہو جان، اللہ ذوالجلال ساڑے گناہاں نو معاف کر دیں گے۔ قرآن مجید دا دوسرا مقام ایمان اور تقوی دے حوالے دے نال، قرآن مجید دے دوسرے مقام تے غور کر دے جانا ہے۔ مالک کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنو، ایتھے بھی ایمان والیاں نو مخاطب کیتا ہے، یا ایھا الذین آمنو ان تتقوا اللہ، اے ایمان والیو اگر تسی اپنے دل دے وچ اللہ دا ڈر بٹھا لو گے، اپنے دلاں دے وچ تقوی نو پیدا کر لو گے، یجعل لکم فرقانا، اللہ ذوالجلال توانو حق اور باطل دے درمیان فرق کرن دی صلاحیت نال نواز دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ اور مالک کائنات فرماندے نے وَيُكَفِّرُ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ، اگر ایمان لیاؤ گے، ایمان لیان تو بعد اپنے دل دے وچ تقوی نو پیدا کر لو گے، اللہ فرماندے نے اسی تانو حق اور باطل دے درمیان فرق کرن دی صلاحیت دے دیواں گے۔ اور مالک کائنات فرماندے نے تواڈے گناہاں نو معاف کر دیواں گے، اور تیسرے نمبر تے تواڈیاں غلطیاں نو بخش دیواں گے، معاف کر دیواں گے۔ اللہ اکبر کبیرہ۔ کیوں؟ واللہ ذو الفضل العظیم، اللہ ذوالجلال تے ہے ہی بڑے فضل والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دو عمل، پہلا عمل ایمان اور عمل صالح، دوسرا عمل ایمان لیان تو بعد دل دے وچ اللہ ذوالجلال دا ڈر ہونا۔ اگر ساڑے اندر دلان دے اندر تقوی ہوئے گا، مالک کائنات ساڑے گناہاں نو معاف کر دیں گے۔ اور تیسرا عمل میرے بھائیو، چند دینہ دی زندگی میں اکثر کہا کرنا لوگو گزر ہی جانی ہے، اسی اگر ایمان لے کر کے آئیے اللہ ذوالجلال تے اور ان دے نال دل دی اندر تقوی نو پیدا کر لئیے، اور سانو کرنا بھی چاہیے ہے اللہ ذوالجلال تو علاوہ کسے ہور دا ڈر دل چ نہیں رکھنا چاہیے۔ کیوں؟ ساری کائنات دا مشکل کشا کو اللہ ہے، ساری کائنات نو رزق عطا کرنے والی ایک کوئی ذات ہے، اس واسطے اگر دل دے اندر ڈر رکھنا ہے تو اس مالک دا رکھنا ہے۔ غور کر دے جانا انہاں آیتاں دی ترجمانی، ایکو اللہ سارے آندہ مشکل کشا، قرآن کو لو پوچھ بندے آئے، ایکو اللہ سارے آندہ مشکل کشا، قرآن کو لو پوچھ بندے آئے، ساری دنیا دا حاجت روا، قرآن کو لو پوچھ بندے آئے، روزی
سب نو کردا عطا قرآن کولو پوچھ بندیا کیندا ڈر دل دے وچ بٹھانا ہے چڑیاں جانوراں نو وی اللہ خود پالدا ہے چڑیاں جانوراں نو وی اللہ خود پالدا ہے کوئی بھی شریک نہیں اس دے کمال دا ہے کوئی بھی شریک نہیں اس دے کمال دا ہے روزی پتھراں چ دیندا جے پہنچا کون کیندا ڈر دل دے وچ بٹھانا ہے روزی دیندا جے پتھراں پہنچا قرآن کولوں پوچھ بندیا اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا سامنے حضرات عرض کر رہے ہیں کہ اگر ایمان لیان تو بعد نیک عمل کرانگے ایمان لیان تو بعد دلان دی اندر تقوی نو پیدا کر لوانگے اللہ ذوالجلال ساڑیاں گناہ ساڑیاں غلطیاں ساڑیاں خطاواں نو معاف فرما دیں گے تیسرا عمل تیسرا کم جڑے کرن دے نال ان دے کرن دی وجہ تو اللہ ذوالجلال ساڑے گناہ معاف فرما دیں گے وہ ہے سچی اور پکی توبہ کرنا گناہ ہو جانا انسان ہر بندہ گناہ دا پتلا ہے گنہگار ہے گناہ ہو جانا بڑی بات نہیں لیکن ان دیتے اڑ جانا ڈٹ جانا یہ بہت بڑی بات قسمتی ہے انسان اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے کہ اگر بندہ توبہ استغفار کر لے پکی اور سچی توبہ کر لے مالک کائنات اس بندے دے گناہاں نو معاف فرما دیندے نے قرآن مجید پہ غور کر دے جانا اللہ ذوالجلال دا قرآن اس بات دا لیا فرمایا یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبۃ نصوحا اے ایمان والیو اگر تواڈے وچوں جیڑا بندہ ہے اللہ ذوالجلال دے سامنے آ کر کے توبہ کردا ہے تے پکی اور سچی توبہ کردا ہے اللہ اکبر کبیرہ قرآن مجید تے غور کر دے جانا ہے جیڑا بندہ توبہ کردا ہے اسا ربکم این یکفر عنکم سیئاتکم قریب ہے کہ اللہ ذوالجلال اس بندے دے گناہاں نو معاف کر دے وے اس بندے دے گناہاں نو معاف کر دے وے اللہ اکبر کبیرہ این یکفر عنکم سیئاتکم اللہ ذوالجلال اس بندے دے گناہاں نو معاف کر کے اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے منگے وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ اللہ ذوالجلال اس بندے نو گناہ معاف کرن دے نال نال جنت دا داخلہ عطا کر دے منگے اللہ اکبر کبیرہ سامنے حضرات کی عمل کی کام کرنا ہے توبہ کرنی ہے پکی اور سچی توبہ کرنی ہے توبہ کرنی ہے اللہ ذوالجلال دے کولوں پکی توبہ کرنی ہے کہ اے اللہ پہلے گناہ ہو گئے تے آج تو بعد گناہ نہیں کرانگا ہے اگر تو صدق دل دے نال خالص نیت دے نال اگر تو توبہ کر لویں اللہ ذوالجلال تیرے گناہاں نو معاف کر دے گا تیرے گناہاں نو معاف کر دے گا اور قرآن مجید دا دوسرا مقام توبہ دی حوالے دے نال مالک کائنات دے قرآن تے غور فرمان دے جانا فرمایا الا من تابا إلا من تاب وآمن وعمل عملا صالحا
جس بندے نے توبہ کر لئی گناہ ہو گیا گناہ تو بعد توبہ کر لئی الا من تاب و آمن و عمل عملا صالحا یبدل اللہ سیئاتہم حسنات اللہ ذوالجلال فرماندے نے جس بندے نے توبہ کیتی تے پکی اور سچی توبہ کیتی ہے اللہ ذوالجلال اس بندے دے گناہاں نو معاف فرما دیں گے اللہ اکبر کبیرہ وکان اللہ غفور الرحیم کیوں اللہ ذوالجلال تے ہے ہی بخشنے والا رحم کرنے والا ہے انسان تو کوئی معافی دا منہ بنا تے صحیح گناہ ہو جانا بڑی بات نہیں ہے لیکن گناہ کرن تو بعد اوندے تے ڈٹ جانا بہت بڑی بدقسمتی ہے اگر گناہ ہو جائے تے اللہ ذوالجلال دے سامنے آ کر کے توبہ کریا کر معافیاں منگیا کر معافیاں منگیں گا تے اللہ ذوالجلال تیرے گناہاں نو معاف کر دیں گے گناہاں نو معاف کر دیں گے اور حدیث سے قدسی ہے اللہ ذوالجلال بندے نو مخاطب کر کے کہندے نے کہ اے ابن آدم تو میرے کولوں جنی بھی امید رکھنا ہے تو جس ٹائم بھی میں نو بلاویں جنی وار بھی بلاویں انسان تیریاں جنیاں بھی غلطیاں ہون میں معاف کر دے ماں میں اللہ نو کوئی پرواہ نہیں میں نو کوئی پوچھن والا نہیں اور اللہ فرماندے نے اے ابن آدم اگر آسمان تک تیرے گناہ پہنچ جان لو بالغاتی الذنوب اگر تیرے گناہ پہنچ جان انان السمائی آسمان تک پھر بھی تو میرے کولوں معافی منگے میں تینوں معاف کر دے ماں میں نو کوئی پرواہ نہیں ہے اور اگلی بات غور کرنا اللہ فرماندے نے اے ابن آدم اگر تو اپنے گناہاں دے نال اس زمین نو پر دے میں زمین گناہاں دے نال پر جاوے تو پھر بھی میرے کولوں آ کے معافی منگے میں تینوں معاف کر دیواں گا لیکن شرط وے کہ انہاں دے وچ شرک دی ملاوٹ نہ ہوئے شرک دی ملاوٹ نہ ہوئے اگر زمین بھرے گناہ لے ہمیں زمین بھر کے لے ہمیں میں اللہ ذوالجلال تیرے سارے گناہاں نو معاف کر دیواں گا میرے بھائیو ضرورت صرف اس بات دیئے کہ ساڑھے کولو غلطیاں ہو جان اسی اس مالک نو کدی بھلائیے نا اس مالک دے سامنے آ کر کے توبہ استغفار کریے اس مالک دے سامنے آ کر کے اس بات نو رکھیے کہ معافیاں دے کلم اج پھر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے گل پسند تینوں ڈھیر اللہ سونے گل پسند تینوں کیڑی گل ہے اللہ ذوالجلال دے سامنے آ کر کے اپنے گناہاں دیاں معافیاں منگنیاں توبہ کرنی اللہ اکبر کبیرہ ہے چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں اے اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں آندے آندے ہو گئی میں نو دیر اللہ سونے آندے آندے ہو گئی میں نو دیر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے سامنے حضرات میں عرض کر رہے ہیں جڑا بندہ اللہ ذوالجلال دے کولوں توبہ کردا ہے مالک کائنات اس بندے دے گناہ بھی معاف کر دیندے نے بلکہ جڑے انہیں نیک اعمال کیتے نے انہاں دی وجہ تے انہوں جنت دا داخلہ بھی عطا کر دیں گے چوتھا کم
چوتھا عمل جڑا کرن دی وجہ تو اللہ ذوالجلال انسان دے گناہ معاف کر دیندے نے، مومن بندے دے گناہ معاف کر دیندے نے، وہ ہے وضو کرنا۔ پہلے بھی تسی سن چکے ہو وضو دے مسائل۔ وضو کرنا، جیڑا بندہ وضو کردا ہے اچھے طریقے دے نال، محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے من توضع فاحسن الوضوء خرجت خطاياه، جڑا بندہ وضو کردا ہے اچھے طریقے نال، جلدی جلدی نہیں، بڑے اطمینان دے نال مکمل وضو کردا ہے، محبوب کائنات نے اپنی نبوت والی زبان چ فرمایا خرجت خطاياه من جسدی، اللہ ذوالجلال ان دے جسم دے سارے گناہ معاف کر دیندے نے، ان دے جسم دے سارے گناہ معاف کر دیندے نے، ایتھوں تک کہ جڑے ان دے ناخناں دے تھلے گناہ نے اللہ تعالیٰ اے بھی گناہ انہاں بھی گناہ نہیں رہن دیندے، حتی تخرج من تحت اظفاری، جڑے ان دے ناخناں دے تھلے گناہ نے اللہ انہاں نو بھی معاف کر دیندے نے۔ اور سامنے حضرات میں عرض کر رہی ہوں کہ ایسے اعمال چھوٹے چھوٹے عمل نے لیکن درجات بڑے نے، چھوٹے چھوٹے عمل نے، اللہ ذوالجلال انہاں دے نال گناہاں نو معاف کر دے گا۔ انسان جدوں گناہ معاف ہو گئے تے مالک کائنات سانو جنت دا داخلہ عطا کر دے گا۔ اور پنجواں کام اے کہ مسجد دی طرف چل کے جانا، مسجد دی طرف چل کے جانا، جننے قدم زیادہ چل کے جائیں گا ایک ایک قدم تے اللہ ذوالجلال تینوں نیکیاں عطا کر دے گا۔ غور کر دے جانا، صحیح مسلم دی حدیث ہے، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے من تطہر فی بیتہ ثم مشا الی بیت من بیوت اللہ، آقا فرماندے نے جیڑا بندہ وضو کردا ہے، وضو کرن تو بعد کروں وضو کردا ہے، کاروں نے مکمل وضو کیتا ہے، اطمینان دے نال مکمل وضو کیتا ہے، وضو کرن تو بعد وہ اللہ دے گھراں دے وچوں کسے گھر دی طرف چلدا ہے، مسجد دی طرف چلنا شروع کر دیندا ہے، اللہ اکبر کبیرہ ہے۔ آقا فرماندے نے اللہ ذوالجلال اس بندے دے گناہ معاف کر دیندے نے بشرط ایک اس بندے دی نیت نماز پڑھن دی ہووے، اس بندے دا ارادہ اے ہووے لیقضی فریضۃ من فرائض اللہ، اللہ ذوالجلال دے جڑے کم فرض کیتے نے یعنی فرض نماز پڑھن دے ارادے دے نال مسجد دی طرف آ رہا ہووے، اللہ اکبر کبیرہ، اللہ ذوالجلال ان دے دوواں قدماں دے بدلے گناہ معاف کر دیندے نے۔ محبوب فرماندے نے ایک قدم چکدا ہے اللہ گناہ معاف کر دیندے نے، دوسرا قدم چکدا ہے اللہ ان دے درجے بلند کر دیندے نے۔ ایک قدم چکیا گناہ معاف ہو گیا، دوسرا قدم چکدا ہے اللہ ذوالجلال ان دے درجے بلند کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے میرے بھائیو جیڑا وضو کرنا اور مسجد دی طرف چل کے آنا اللہ ذوالجلال ساڈے گناہاں دی بخشش دا ذریعہ بنا دیندے نے۔ مکمل وضو کرنا اور مسجد دی طرف چل کے آنا ساڈے گناہاں دی بخشش دا ذریعہ بن جائے گا۔ میرے بھائیو چھٹا کام اے، چھواں کام جیڑا کرن دے نال اللہ ذوالجلال ساڈے گناہاں نو معاف کر دیندے نے، ساڈے گناہاں دے واسطے کفارہ بنا دیں گے۔ غور کر دے جانا، صحیح مسلم دی حدیث نمبر 233، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان مکفرات لما بینہن اذا اجتنبت الکبائر
اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو سونے محبوب نے اپنی نبوت والی زبان چوں فرمایا ہے آقا فرماندے نے الصلوات الخمس 5 نمازاں جڑا بندہ ادا کر لیندا ہے 5 نمازاں پڑھ لیندا ہے والجمعۃ الی الجمعہ اور جمعہ دی باقاعدگی کردا ہے جمعہ نو پابندی دے نال ادا کردا ہے نا و رمضان الی رمضان المبارک دے روزے رکھدا ہے آقا فرماندے نے اس بندے دے اللہ ذوالجلال گناہاں نو معاف کر دین گے اس بندے دے گناہاں نو معاف کر دیں گے بندے نے ظہر دی نماز ادا کیتی ہے اور عصر تک جڑے درمیان دے وچ اندے کولوں چھوٹیاں موٹیاں غلطیاں ہو گئیاں صغیرہ گناہ ہو گئے عصر دی نماز ادا کرے گا اللہ ذوالجلال اندے گناہاں نو معاف کر دے گا اندی نماز پڑھن دی وجہ تو اے جڑے ظہر تو عصر دے درمیان دے وچ اندے کولوں چھوٹیاں غلطیاں ہو گئیاں اللہ ذوالجلال اس نماز پڑھن دی وجہ تو اندیاں غلطیاں دا کفارہ بنا دیں گے اللہ اکبر کبیرہ اور حضرت انس بن مالک صحیح بخاری دی حدیث حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ہیں کہ جاء رجل فقال یا رسول اللہ حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے بیان کر دینے ہیں محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آدمی آیا ہے آکے کہندا ہے اللہ دے پاک نبی جی انی اصبت حدن فاقمہ علیہ اے سونے محبوب جی اے اللہ دے پاک نبی جی میرے کولوں گناہ ہو گئے نے میرے کولوں ایک ایسا گناہ ہویا جن دے میرے تے حد لگ دیئے سونے محبوب جی میرے تے حد نو قائم کر کے مینوں اس گناہ تو پاک کر دے وہ اللہ اکبر کبیرہ ہے اجے سونے محبوب نے اندی بات دا جواب نہیں دیتا اندے اس سوال دا جواب نہیں دیتا فحضرت الصلاة نماز دا ٹائم ہو گیا ہے نماز دا ٹائم ہو گیا ہے محبوب کائنات نے نماز پڑھی ہے اس صحابی نے بھی نال نماز پڑھی ہے اس نماز تو فارغ ہویا ہے وہ بندہ نے پھر وہی سوال کیتا ہے وہی بات سونے محبوب نے کہی ہے کہ اللہ دے پاک نبی جی میرے کو گناہ ہویا تے مینوں پاک کر دے وہ سونے محبوب فرماندے نے اولم صلیت معنا اے میرے کولوں سوال کرنے والے اے میرے کولوں آنے والے مینوں اے تے دس کیا تو میرے نال نماز نہیں پڑھی وہ بندہ کہندا ہے کہ اللہ دے پاک نبی جی میں تے نماز تے پڑھی ہے نہ ہے آقا فرماندے نے اگر تو نماز پڑھ لیے پھر یاد رکھ لے قد غفر اللہ لک ذنبک اللہ ذوالجلال نے نماز پڑھن دی وجہ تو تیرا گناہ معاف کر دیتا ہے اللہ ذوالجلال نے نماز پڑھن دی وجہ تو اے تیرا گناہ معاف کر دیتا ہے اللہ اکبر کبیرہ 6واں کام نمازاں پڑھو جمعہ دی پابندی کرو رمضان المبارک دے روزے رکھو انہاں دے درمیان دے وچ جیڑیاں چھوٹیاں موٹیاں غلطیاں ہو جان گیاں مال کے کائنات سانو معاف کر دے گا اور 7واں کام چھوٹے چھوٹے کام نے اذان اسی سارے سننے ہاں اذان سننے ہاں توجہ کریا جے اجر کنا ہے محبوب کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ مؤذن نو سندا ہے مؤذن نو سندا ہے اندے سنن تو بعد ایک کلمات پڑھتا ہے کیڑے کلمات نے غور کر دے جانا امام کائنات رؤوف الرحیم نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے مؤذن سنن تو بعد جیڑا بندہ کلمات کہندا ہے اشہد اللہ الہ الا اللہ
وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ آقا فرماندے نے جیڑا بندہ ہے مؤذن سنن تو بعد ہے اے دعا پڑھ لیندا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ رضیت باللہ رضیت باللہ ربًا وبمحمد رسولا وبالاسلام دینا۔ آقا فرماندے نے مؤذن سنن تو بعد جیڑا بندہ یہ دعا پڑھ لیندا ہے جیڑا بندہ یہ کلمات کہہ لیندا ہے اللہ ذوالجلال اس بندے دے سارے گناہ معاف کر دیندے نے۔ چھوٹی جی دعا ہے، اذان نو توجہ دے نال سنو اور اس تو بعد اس دعا نو پڑھ لو۔ میرے بھائیو مالک کائنات ساڑھے سارے دے گناہ معاف کر دیں گے۔ اور 8واں کم بڑے اختصار دے نال صرف اشارہ تان بات کر رہے ہیں، جیڑا بندہ حج ادا کردہ ہے، کی کردہ ہے؟ حج کردہ ہے، اللہ ذوالجلال دے کار دی زیارت کردہ ہے اور اس حج دے دوران کوئی بےہودگی والا کام نہیں کردہ، اللہ ذوالجلال دی نافرمانی نہیں کردہ۔ محبوب کائنات فرماندے نے وہ بندہ گناہاں تو انج پاک ہو جاندہ ہے جویں آج ہی ماں دے پیٹ چوں باہر آیا ہے، جویں آج ہی پیدا ہویا ہے۔ اللہ ذوالجلال حج کرن دی وجہ تو اس بندے دے سارے گناہ معاف کر دیندے نے۔ اسی طرح جڑا بندہ عمرہ ادا کردا ہے، یہ جڑا عمرہ ہے یہ گناہاں دا کفارہ بن جاندا ہے۔ وہ سونی جگہ اللہ ذوالجلال دا سونا کر دعا کرو اللہ سانو ساریاں نو اتھوں دی حاضری نصیب فرما دے۔ اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں، اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں، ویکھاں رج رج سونیاں گلیاں نو آساں پوریاں ہون پیار دیاں۔ اللہ اکبر کبیرہ دعا کریا کر التجاواں کریا کر دل کر دے جاواں مدینے نو دلوں کڈ کے بغض تے کینے نو، ویکھاں روزہ تے ٹھنڈ پوے سینے نو، ویکھاں روزہ تے ٹھنڈ پوے سینے نو، معاف ہون خطاواں گنہگار دیاں، اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں، اور ویکھاں مڑ مڑ سونیاں گلیاں نو، اللہ ویکھاں مڑ مڑ سونیاں گلیاں نو، جنہ چومے آئے سونے دیاں تلیاں نو، اونا جنت دے سنگ رلیاں نو، او تے کلیاں ہیں گلزار دیاں، اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں۔ میرے بھائیو اللہ ذوالجلال دے کولوں دعا ہے کہ مالک کائنات
سانو زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے اللہ اپنے دل دے وچ تقوی نو پیدا فرمائے اللہ آپ دے کولو ڈرن دی توفیق عطا فرمائے اللہ گناہ چھڑن دی توفیق عطا فرمائے اللہ جب تک زندہ رکھے اسلام تے زندہ رکھے جدو موت آئے آخری ٹائم زبان تے کلمہ جاری کر دے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین